السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاۃ والسلام علی سید الانبیاء۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها۔ میں ہاں بڑا پاپی گنہگار مولا، جس سے بچن دی نہیں کوئی راہ مینوں، تیری پکڑ دے کولوں بچا سکتی نہیں، نہ پیل کوئی دلیل مینوں، تیرے فضل اے شاہ تیری رحمتائیں ہے بچانا رب جلیل مینوں، صدقے رحیمی دے اے بانت پائیں پردے، حشر وچ نہ کری ذلیل مینوں۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ۔ باہر والے بھی بولو، جڑے ساتھی باہر نے اندر آ جاؤ۔ درود پاک تساں بار بار پڑھنے، اپنے گلاں باتاں، اپنے اختلافات، لڑائی جھگڑے سب ختم کر کے توجہ نال دھیان نال اللہ اندر رسول دی گل سننی۔ جس پیغمبر دی میں گل سنان لگا، اللہ نے 14 طبقہ جیوں دے ورگا بنایا ہی کوئی نہیں۔ نبی علیہ السلام دی گل سنائی جا رہی ہوئے، اپنی اتھے گل کرن نال سرکار دے گل دی توہین ہوندی،
قرآن پڑھیا جا رہا ہوئے حکم خاموشی نال سنو کتے اللہ قیامت نو یہ نہ کہہ دن تو تا میرے یار دی گالی دھیان نال نہیں سے سندا توجہ نال دھیان نال ایک میری بات یاد رکھ لو 10 سال دا بچہ کھڑا ہوئے نا 10 سال دا ایس مسلح تے ممبر تے ایس مائک تے وہ ایک گل آکھے نا کہ نبی علیہ السلام نے فرمایا سونے آندے والے نہ ویکھی ویکھوں منہ جو کہن کی دیا کہ سونے نبی نے فرمایا ہے ایویں کتے آکڑ چنا ماریا جائیں پھنے خان بڑے بڑے کلگیاں والے اللہ نے تیرے تے میرے تو پہلا مٹی چرول چھڑے نے تو انہوں پتہ ہے قارون تجری گرفت آئی ان دی وجہ کی بنی سی موسیٰ علیہ السلام واز فرما رہے سی واز اللہ دی گل سنا رہے سی سامنے آگے نا بے ایمان اپنیاں گلاں شروع ہو کے مذاق کرن لگ پیا سی تو سمجھنا ہے معمولی گناہ ہے اس واسطے مینوں ایس کتاب دے اتارن والے دی قسمیں آکھی نہ کسی نے دسیا نہیں سی 10 چلیاں میں اللہ دی رحمت نال سرکار دا فرمان ہے بندہ انیاں نیکیاں کردہ جنت دے دروازے تک پہنچ جاندہ ہے ایک ایا منہ جو اس طرح دا بول جملہ کڑ بیندہ جہنم دے ہیلے گڑے تک پہنچ جاندہ ہے گناہ نہیں آکھیا شراب پیتی سو جہنم دے گیڑ تو پیشاں موڑ آیا ہے زنا جوا نہیں آکھیا زبان چوں اے یا بول بولیا سو جنت دے دروازے تو جہنم دے گڑے چلا گیا ہے ساڑی ماں اممہ جی عائشہ صدیقہ بول ماں دے ناتے کلپ جا رضی اللہ تعالیٰ انہا ایک ساڑی ماں جی نو ویک کے نا قد چھوٹا سی ایک ساڑی ماں جی دا کہن لگی جانی چھوٹے قد والی یا ماں عائشہ نے یا کسی اور ماں نے آکھیا آپ فرمان لگے میں نو اللہ دی غیرت دی قسم تیرا اے جملہ اگر مٹھے کھوچے پایا جائے تے مٹھا کھو بھی کوڑا ہو جائے گا تو سمجھنا ہے کہ معمولی بات ہے ایتھے کوئی واز کر رہا ہوئے تسی اپنیاں سنائی جاؤ جی اپنیاں کریاں تے لین کی آئے ہو اوندیاں سن جندیاں قیامتوں جن نے ساڑیاں سنیاں نے اوندیاں سن جندے کل قیامتوں گناہ دیاں پنڈا لے کے جندہ نائے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے توجہ نال تے آن نال اللہ اندر رسول دی گل سننی کل پر سوئی نا ایک اللہ والے گل سنان ڈیس حافظ حبیب صاحب وہ کہن لیسی بھی مولانا باقر رحمت اللہ علیہ سب کہہ دو رحمت اللہ علیہ جمعے چے فرمان لگے میں منافقان دے بارے بد دعا دین لگا جڑا میرے مجمع منافق بیٹھا ہے نا آمین نہ آکھے ورنہ اتھی تباہ ہو جائے گا تو سمجھنا ہے مسیحتہ معمولی چیز نہیں اللہ دے کر معمولی چیز نہیں اے مجلسہ معمولی نہیں
ایتھے آسمان تو رحمت نازل ہوندی کڈا پیارا خطاب فرما رہے سن شاہ ولی اللہ صاحب اور قاری شیخ مدثر حفیظ صاحب اور میرے تو بعد انشاءاللہ شیخ حافظ عبدالرؤف ربانی صاحب بھی خطاب فرمان گے میں بھی حصہ پانا ہے تے تسی بھی حصہ پانا ہے ساری رات بھی واز کریے تے بولو حق ادا اور کسے نے آکھیا نہیں چڑیے چونج چے پانی لے آ رہی تو کتھے تے آگ دیا لیٹا کتھے کسے نے آکھیا نہیں اممہ آج پہلی بولی بولن والے لکھان دی بولی مصر دے بازار ہزاراں چے نہیں جن نے سب تو پہلا بولی بولی سی یوسف علیہ السلام دی لکھان دی بولی سی تو وان لے کے کھڑی انہیں کیا پرے ہو جا میں انہوں بھی پتہ ہے کنے بیکھنے ہیں بس حصہ پانی آئی انہیں آکھیا چڑیے آج تیرا پانی تے آگ اللہ انہیں کہا میں انہوں بھی پتہ ہے بجنی کو نہیں بس نام لکھوانا ہی ہے کہ آئی زی اللہ سی بھی نام لکھوانا ہے یا کہ تیرے گھر آئے زاں حق ادا بابا جیاں دینے توتا ہاس کے چڑینوں کین لگا توتا ہاس کے چڑینوں کین لگا نیچڑیے آکی کھیگن وخا رہییں کنی دیر ہوئی تینوں ویکھ رہے عوام کدے آ رہی ہیں کدے جا رہی ہیں اب بلدیاں لیٹاں تو بھلا بجا لیں گی چنجاں پر جو پانی دیاں پا رہی ہیں بلدیاں لیٹاں تے بے قرار ہو کے وانگ وحشنا پھیریاں پا رہی ہیں اگوں چڑی بول پئی آندھی سنوے توتے عقل دیا انے آوے میں کوئی چیخا دی اگ بجا رہی آم اوندہ کم میں نار گلزار کرنا میں تیار دیاری نبھا رہی آم یار دی رب العالمین شان رب العالمین نعرہ تکبیر اس واسطے حصہ پانا ہے عام دعا کر لو مال کا قبول کر لے ایک باری مہربانی آمین کہہ دے ہو اللہ قبول کر لیں قبول کر لیں ہر بندہ ہی پریشان ہے ہر بندہ یہ چاند ہے راتوں رات میں لکھاں پتی بن جاواں ہر بندہ یہ چاند ہے میرے گھر اندر خوشحالیاں آ جان ہر بندہ یہ چاند ہے میری جیباں چے پیسے نہ مکن ہر بندہ یہ چاند ہے ہندر اکھاں چی اکھاں پائیں دس جاواں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پہلی بات تیوین عقیدہ توحید اپنا لو سارے بولو عزتاں دین والا کون ہے میں سارے دی زبان چو سننا ہے عزتاں دین والا کون ہے میرا بھائی عمار یاسر ویڈیو بنا رہے ہیں تیبہ اسلامک سینٹر ہیں اے توڑی ویڈیو اے توڑی گوائی تو ساں آکھے اللہ سارے پیرا کو اللہ عزتاں دین والا کون ہے روزیاں دین والا کون ہے اولاداں دین والا کون ہے
ਧੀਆਂ ਪੁੱਤਰ ਦੇਣ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਜ਼ਿੰਦਗੀ ਮੌਤ ਦੇਣ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਸ਼ਿਫਾਵਾਂ ਦੇਣ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਸਾਰੇ ਮੇਰੇ ਵੱਲੇ ਵੇਖੋ ਹੋ ਸਕਦਾ ਕਿਦਾ ਸਮਝ ਆ ਜਾਏ ਅੱਖਾਂ ਦੇਣ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ किंदा दिल करदा ठुडे खाण नूं ओए किंदा दिल करदा मैं मेज़ां दे नाल वजां ओए किंदा दिल करदा मेरा मुंह स्पीकर दे नाल वजे ओए किंदा दिल करदा मैनूं ठुडे आण अकीदा तौहीद बना लै इथों अल्लाह दी शान समझ लै रब्बा तेरी कुदरत दा नहीं किसे फेत पाया रब्बा तेरी कुदरत दा हाजी साहब तवज्जो कर लो रब्बा तेरी कुदरत दा नहीं किसे पेद पाया रब्बा तेरी कुदरत दा किते अन्ने आवेखो किते अन्ने लोले लंगड़े ने किते अन्ने लोले लंगड़े ने किते अखां दा नूरे अताया रब्बा तेरी कुदरत दाम नहीं किसे फेत पाया रब्बा तेरी कुदरत दाम किते पुत्र दिती जानदाए किते तियां दिती जान ऐ तौहीद किते पुत्र दिती जानदाए किते तियां दिती जानदाए किते रलमा जलमी पाया रब्बा तेरी कुदरत दाम नहीं किसे फेत पाया रब्बा तेरी कुदरत दाम किते पुत्र दिती जानदाए किते तियां दिती जानदाए कईयां नूं चिट्टा चिट्टा जवाब सुनाया रब्बा तेरी कुदरत दाम नहीं किसे फेत पाया रब्बा तेरी कुदरत दाम अल्लाह कईयां नूं बसां ते बैठांदा है कईयां नूं गड्डियां ते सफर करांदा है कईयां नूं जहाज़ां ते उड़ाया रब्बा तेरी कुदरत दाम कईयां नूं जहाज़ां ते उड़ाया रब्बा तेरी कुदरत दाम नहीं किसे फेत पाया रब्बा तेरी कुदरत दाम कईयां नूं सैकलां ते बैठांदा है कईयां नूं पैदल सफर करांदा है ओए राय विंड वालिया कईयां नूं चौंकड़ी मार चल भाया रब्बा तेरी कुदरत दाम नहीं किसे फेत पाया रब्बा तेरी कुदरत दाम हुण सारे बोल के दसो इज्जतां देन वाला कौन है रोजियां देन वाला कौन है कई लोग बेचारे इस रोजी दी खातर ओ समंदर पार कर गए दरिया पार कर गए कई रोजी दे पिछे समंदर पार कर दे फिरदे ने कईयां दे पिछे पिछे रोजी टुरी फिरदी इवें गल है कि नहीं कई छट्टे मारन डैने कईयां दे घर डंगली आटा नहीं अल्लाह दियां तकसीमां इथों साबत होंदा रोजियां दा मालक कौन है परेशान ना होया कर इस रोजी दी खातर झूठ ना बोलिया कर इस रोजी दी खातर अपने बाप दे बखी ना पिया कर इस दुनिया दी खातर सकी भैन नाल झगड़ा ना करया कर ए सोनिया ए रोजियां अल्लाह दी कसमें दा वादा अल्लाह ने आसमान ते कर लिया एक अल्लाह वाला रास्ते च जा रहा है ना राह च बारिश आ गई मीह आ गया बारिश आ गई दौड़ के एक घर च दाखल होया जाके की वेख्या एक अखा तो नबीना एक काब असी जिन्नू शहीना ने आओ जिन्नू बाज आने
اکھاں تو نبینا اندر بیٹھائے اللہ والا کدی باز والے ویندائیں کدی اللہ دی قدرت والے ویندائیں بار بار باز والے ویندائیں تے ذہن جے خیال آ گیا اللہ سونے آؤ ایندیاں روزیاں تو ہواواں چے لکھیاں نہیں اے اکھاں تو نبینائیں اندر بیر آئے ایندیاں روزیاں دا انتظام کتھوں ہوئے گا اللہ دا واسطائی آج تو بعد پریشان نہ ہویا کر میری اولاد کالوں کی کرے گی اے جملہ نہ بولیں قرآن دے جا اللہ تو انہوں دے رہے توڑیاں اولاداں دے انتظام کر دے گا جیس دن جے خیال آ جان اینا پرندیاں والے ویکھ لیا کرنا اللہ والا ویندائیں حیران پریشان ایسے عالم دے اندر چونکہ بار بارش ہو رہی ہے ایک کبوتر باروں اڈیا اڈیا اے مین کولوں بچن واسطے آکے کعب دے پرانتے بہ گیا اے کعب نے چبٹا ماریا تے کبوتر پکڑ لیا اپنا لقمہ بنا لیا انہوں کھان لگ پیا اللہ والا اللہ دے سامنے سجدے بہ گیا آندے اللہ سونے اگر تے میں قرآن پڑھیا سی آج پریکٹیکل طور دے بھی ویکھ لیا واللہ خیر الرازقین اوے واہ میرے مولا واہ میرے اللہ اے سارے جہانانوں پالیں تو کلا جندہ جندہ کی دے کے اللہ پال دائے انہیں ضرور بولنا ہے واہ میرے مولا واہ میرے اللہ سارے جہانانوں پالیں تو کلام اے مخلوق تیری ہے تیرے تیرازی ہر روز کھاویں اے روزی پئی تازیم اوے پتھراں وچ کھاویں کیڑا ہر تلام واہ میرے مولا واہ میرے اللہ ہواواں چے اڈ دیں ہواواں چے اڈ دیں لکھاں پرندیں شیر چیتے تے کتے اوے جنگلی درندے اور راج راج کے کھاون اور راج راج کے کھاون کار کرتا سلام واہ میرے مولا واہ میرے اللہ امام بغوی رحمت اللہ علیہ گئے ابراہیم بن ادہم ایک دن کھانا کھا رہے سن ادھروں کوایا روٹی دار لکرم روٹی اگوں اٹھا کے لے گیا اللہ والا ویندہ رہ گیا کوے والیں انہیں روٹی اٹھائی تے اڑنا شروع کر دیتا نا اللہ والا پیچھے پیچھے ٹر گیا آندھے میں جا کے کی مندر دیکھیا اگے چھاڑیاں آ گئیاں نہیں ایک کوا جا کے اینا چھاڑیاں چے کوا اتریا ایویں تھوڑی جی دیر تو بعد میں بھی اس مقام تے پہنچیا میں جا کے ویکھیا ایک نوجوان اجندے دو میں ہاتھ بھی کوئی نہیں تے پیر بھی کوئی نہیں اور زونیاں کیوں پریشان ہیں اور جندے ہاتھ پیر نہ ہوں میرا اللہ دے بھی بندو بست کرنے والا ہے ایک نوجوان ہیں آج جندے ہاتھ بھی کوئی نہیں آدھوں ہیں پیر بھی کوئی نہیں ایک وہاں روٹی لے آکے اپنے پرانا توڑ توڑ کے اندے مونچے پارے اے تو ثابت ہوں گے واللہ خیر الرام ہون توجہ کر لو نبی علیہ السلام دا فرمانے آ دس جاواں کیڑے کیڑے کام کرن دے نال کرچے فاقے نہیں آنگے
کیڑے کیڑے کام کرن دے نال جیباں چ پیسے نہیں مکن گے، دکاناں دے گھاٹے نہیں پین گے، کاروبار چ گھاٹے نہیں پین گے۔ ذرا سن لے دھیان دے نال، حدیث دے راوی کون نے؟ حضرت ابو ہریرہ۔ ایک واری بولو رضی اللہ تعالیٰ عنہ کروڑوں بار رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک کہندے نے سرکار دا فرمانے، گلاں دل تے دماغ تے لکھ کے لے جاؤ، شاید کہ اتر جائیں کسی کے دل میں میری بات۔ ساڑھے بھائی عمار کولوں سارے لجا کے گلاں یاد کر لینا، اور سب تو پہلا کام پہلی تے گالے بھی او پیغمبر دا فرمان سنان لگا مم آج جندے بارے قرآن آندن وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ اوندے لباؤ تیرا بول دازی۔ اس پیغمبر دا فرمان سنان لگا جندے لباں او تیرا بول دازیم، او جدوں رب بولاویں سونا بول دازیم، او تیرا ہمت موتیم رول دازیم، اون دا بولنا رب دا قرآن آیا، اون دا بولنا رب دا بولو، اون دا بولنا رب دا قرآن آیا، کائنات دا بن کے امام آیا، مٹھی بولی تے غل کے عظیم آیا، او تے وکھرائی رب دا انعام آیا۔ سرکار دا فرمانے سب تو پہلا کم اوہ سونیاں جے جانائیں اینا جے بانجے پیسے نامکن جے چانے خوشحالیاں آجان سب تو پہلا کم سرکار دا فرمانے بڑھے ماں باپ دی خدمت کرو اوہ سونیاں بڑھی ماں دی خدمت کریا کر اپنے بابے دی داڑی صاف کریا کر اپنے بابے دے رات نو سون لگیاں پیر دبایا کر اپنے باپ کو دعاواں لیا کر اس پیغمبر دا فرمان سنا رہا جندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم سرکار دا فرمانے ماں باپ دا خدمت گزار اللہ کدی انہوں دنیا تے فاقے نہیں آن دیں گے اللہ کدی غربت نہیں آن دیں گے اللہ انہوں کدی پریشان نہیں ہون دیں گے سونیاں اینا بڑھیاں ماں باپ اینا بڑھیاں بابیاں نو چھاڑیاں نہ کر اینا نو اکھانا کڈیا کر اینا نو دبایا نہ کر تینوں پتہ نہیں مدینہ شہر مدینہ اللہ جنہیں آئے نے سارے انہوں مدینہ وغا دیں جنہیں جنہیں مدینہ جانا ایک واری آمین آکھوں اللہ جنہیں آئے نے مدینہ وغا دیں او کڑا مدینہ ساڑھے بابا جی ہیں میں نکل بگیں ویکھاں گلیاں میں شہر مدینہ دیاں تیمہ ساریاں ٹھر دیاں سینے دیاں ویکھاں گلیاں میں شہر مدینہ دیاں تیمہ ساریاں ٹھر دیاں سینے دیاں لگن غوتے ہائے لگن غوتے عشق دیاں نیران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ
जिंदा जिंदा दिल लगदा मदीने ते बोले दिल लगदा नबी जी दे पैरां दे विच मेरा पीर सच्चा पीरां दा पीर सजना जिंदे नाम ने कलेजा दिता चीर सजना मेरा पीर सच्चा पीरां दा पीर सजना जिंदे नाम ने कलेजा दिता चीर सजना हुन मोड़ मोड़ ना भेजो मैनू गैरां दे विच दिल लगदा नबी जी दे पैरां दे विच मेरियां लगियां अज़ल दियां तोड़े हो नहीं मेरा मुँह सोने वालों मोड़े हो नहीं क्यों प्यारन दियो हाय प्यारन दियो मैनू दे पैरां दे विच दिल लगदा नबी जी दे पैरां दे विच दिल करदा है मैं रोज़े दे पास होवां उस जन्नत तो कदे ना उदास होवां लिखे आ जावां हाय लिखे आ जावां मैं सिद्दीकां ते फारूकां दे विच दिल लगदा नबी जी दे पैरां दे विच एक नौजवान अगे आया हजरत दे कोल नबी सलाम कोल आके आंदा महबूबा मेरे अब्बू नू समझा लो वड्डा सियाना सी ना कई मुंडे बहुते सियाने होंदे ने बहुते ही सियाने आके आंदा मेरे बाबे नू समझा लो आख्या कि नौजो जिंदा नाए मुहम्मद जे ठंड पई उते दोबारा दरूद पढ़ जनाबे मुहम्मद सोनिया मेरा दिल करदा मैं सारी रात तुहाडा नाम ही लैंदा रवां सारी रात भी कहंदा रवां जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप कहंदे ने तेरा बाबा तेनू की आंदा है आंदा जी इधरों आंदा जो हथे लगदा फड़ के लै जांदा इधरों आंदा जो हथे लगदा फड़ के लै जांदा मेरे अब्बे नू समझा लो आप फरमान लगे मेरे सिहाबियों इंदे बाबे नू बुला के ले आओ सिहाबा बुलान चले गए ए बाबा दा पुत्रो अज खैर ते है सरकार वालों बुलावा क्यों आ गया है सिहाबा ने बाबा जी तेरे पुत्र ने शिकायत ला छड़ियां ने ए बाबे दी अखां च पानी आन लग पे ए बाबा निके निके बोल बोलन लग पिया निके निके शेर पढ़न लग पिया नबी सलाम कोले बाबा जी आए आ फरमांदे ने बाबा जी राज जेड़े शेर पढ़दे आ रहे सो मैनू भी पढ़ के सुना दे ए बाबा सज्जे खब्बे वेंदा है ए कदी पीछे वेंदा है कि सरकार नू दस्या किन्या कि मैं सिर पढ़दा आ रहा सां ए बाबा रोन लग पिया आंदा सोनिया तुहानू दस्या किन्या मैं सिर पढ़दा आ रहा सी मैं ते मुंह च पढ़दा पिया सां ते दुखी दिल नाल पढ़दा पिया सां ए तुहानू दस्या किन्ने आ फरमान लगे बाबा जी तुसी मेरे कोल बात ते आए हो आसमान तो जिबरील पहलों आ गए ए बाबा रोन लग पिया आंदा सोनिया मैं पहला जुमला बोले ओए पुत्रा मेरे ते गुरबत बड़ी सी ना मैं मजदूरियां कर कर के तेनों पालदा रहा अज किड़ा मुंह लैके प्यो दियां शिकायतां लाइयां आंदा सोनिया मैं दूसरा शेर पढ़िया ओए पुत्रा बचपन च तू बीमार होया मैं तेनों पत्थरां ते लैके टुर टुर के तेरियां दवाइयां लियांदा रहा इन्ना मोड़े
موڑیاں تے چک چک کے میں کریاں دوائیاں لیا دیاں آج کڑا مو لے کے باپ دیاں شکایتاں لائیاں آندہ سونے میں تیسرا شیر پڑے اوے پترام اوے میرے پترام چلو منو باپ نہ ہی سمجھے ایک گوانڈی سمجھ کے میریاں شکایتاں نہ لاؤیں ہم سایاں دے بڑے حق ہوندے رہیں اوے پترام منو گوانڈی سمجھ کے میریاں شکایتاں نہ لاؤیں آندہ سونے میں اغلا شیر پڑے اوے پترام اوے میرے بیٹام اوے میرے پتر میں بڑھا ہو گیا وہاں تے بڑھے کرانچے مہمان ہوندے نے اوے نوجوانوں اے بڑھے باپ تے بڑھیاں ماما کرانچے مہمان چھے ماشاءاللہ حافظ عبدالروف صاحب اہلاً سہل مرحبا اللہ میرے شیخ دانا قبول فرما السلام ایتھی آپ سون لے کے بھائی ایتھی آپ سون لے کے ایتھی آپ سون لے حافظ صاحب اکھاں تو معذور نے نبینے نے بھائی جر اکھاں تو نبینا ہوئے ان دے کلو دعا لیا کر اکھاں تو نبینا ہوئے پھر ایک قرآن دا حافظ اندے سینے چے قرآن 1 کروڑ دنیا دار ہوئے میں حافظ سلمان دے پیر تو قربان کر دے کروڑ دنیا دار ہوئے کیونکہ ان دے سینے چے 30 پارے نے سرکار دا مدعا سرکار دی نعت پڑھ دیں حضرت حسان نے سرکار دی نعت پڑھی سی میرے مصطفیٰ فرمان لگے حسان جا میں فلانا مکان تینوں انعام دے چھڑے ہے او حسان او نعت خانے جرے منبر تے سنتے میرے مصطفیٰ تھلے بے کے نعتاں سنیاں نے فاروق اعظم دا دور حضرت حسان نعت پڑھ دے منبر تے بے کے نعت پڑھ دے پیسے وہ باروں آئے بڑا غصہ کیتا بھی ایک کون ہوئے نعتہ پڑھنے والا بیگ بڑا غصہ کیتا حسان کہنے لگے حضرت جی حکمران دے ذرا سنبھل کے گل کرو حکمران دے اتھے اپنے کہا رہے ہیں حضرت جی سنبھل کے بولو میں سرکار دے ہوندیا اتھے بے کے نعت پڑھی سی سیابی کہنے لگے حضرت حسان نے اینی گل کیتی اتھی حکمران دی اکھاں نیمیاں اتھی نیمی پالی بھی میں کونا اتھے تے سرکار نے اگے بے کے نعت سنی سی میرے ورگے 70 بھی ہون 70,000 بھی ہون تے ایک سلمان نہیں بن سکدا کیونکہ اکھاں تو معذور حافظ قرآن سرکار دی شان بیان کر دے توجہ تیان نبی علیہ السلام نوے صحابی بابا کے آندہ سونے میں آخری شیر پڑھے آئے پوترا بڑھے باب کرانچے مہمان ہوندے نے بڑھیاں ماما کرانچے مہمان نے چلو مینوں باپ نہ سمجھے مہمان سمجھ کے میریاں شکایتاں نہ لاویں صحابی کہن لگے اسی ویکھن ڈیاں سرکار دیاں اکھاں چ پانی آ رہے نبی علیہ السلام رو رہنے آپ اندے پتر نو بلا کے کہن لگے ویکھ میرے والے سرکار دا فرمان سنا رہے ہیں آپ کہندے نے ہوئے سونے پیو دیاں شکایتاں لان والے اوے بڑیا سیانے انت و مالو کا لے ابی کا اوے چلا جا تو ہوئے کون پیو دیاں شکایتاں لان والا اوے تمہیں تیرا مال بھی سارا کچھ ہی تیرے باپ دائے پہلا عمل پہلا کام
ماں باپ دی پیر ماں دے پیر پھڑیا کر اینا جیباں تے کدی پیسے نہیں مکن گے اے قرآن تے جنوں یقین ہے میرے مصطفیٰ دی زبان تے یقین ہے سونے ماں باپ دے پیر پھڑ لیں تے دوسرا کام جندے کرن دے نالن اینا جیباں تے پیسے نہیں مکن گے کار اندر غربت نہیں آئے گی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان استغفار کریا کرو پڑھیا کرو استغفر اللہ سارے پڑھ لو استغفر اللہ ایندہ ترجمہ بندن اللہ چنگا ہاں یا مندہ ہاں اللہ چنگا ہاں یا مندہ ہاں آخرت تیرا بندہ ہاں اللہ چنگا ہاں یا مندہ ہاں آخرت تیرا بندہ ہاں میری دلی مراد عطا کر دے میری ہر ایک معاف خطا کر دے تو آکھیا سی غیر تو نہ منگی میں تو منگ داوی تے نہ سنگی زین العابدین بیت اللہ دا طواف کر رہا سن اللہ ساڑی قسمت سے فرما دے ایک باری سارے آمین کہہ دے اللہ جنہیں آئے نے بیت اللہ وخا دیں مالکہ جنہ کل پیسے نہیں پریشان نہیں اللہ تیرا کر بیکھنا چاندے نے مدینہ وخا دیں مکہ وخا دیں مدینہ وخا دیں ساڑھے بابا جسم سامنے نہیں کلب گئے اللہ مدت ہو گئی سکھ دیانو ہون جوگی سانگ بناننو جی کردام اللہ تیرے کر دے دوالے پاج پاج کے اللہ پھیریاں پاننو جی کردام اللہ تیرا کار ویکھان تیرا در ویکھان تیرے در ویچ رکھ رکھ سار ویکھان اور جتے ایک نماز دین لکھ بن دین اوتھے عمران لگان نو جی کردام اور لکھاں پاپ کما بیٹھا میں حج کر کے ان شرمندہ ہم دڑے چج کر کے ان پلہ چوک کے کعبہ دے اللہ ان پلہ چوک کے کعبہ دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ زین العابدین طواف کر دیاں حجر اسود بوسہ لین لگے پچھوں وقت دے بادشاہ نے حکمران نے باتوں پکڑ لیا آندہ زین العابدین میرے والے ویکھے نا میں کونم زین العابدین نے پیشاں ویکھے آندہ تو حکمرانے وہ آندہ زین العابدین آج مانگ لے کی منگنا ہی میں دے چھڑاں گا میں حکمرانا میں بادشاہ آج بول کی لینا ہی آج بول لیں زین العابدین دیاں کھانچے پانی آگئے آندہ او کرما والے آم جی ایتھے آکے بھی تیرے کلو منگنائے اللہ دیوی توہین تیس کار دیوی توہین جی ایتھے آکے بھی تیرے کلو منگنا ہے جی ایتھے آکے بھی تیرے والے ویکھنا ہے یہ سب بیت اللہ دیوی توہین او صلی دیوی توہین او سونے آم کیا کر بیت اللہ چے جا کے او کدوں بیت اللہ نو ویکھیں او دو ہاتھ بن کے کیا کر اللہ چنگا ہاں یا مندہ ہاں آخرت تیرا بندہ
میری دلی مراد عطا کر دے میری ہر ایک موافق عطا کر دے تو آگیا سی غیر تو نہ منگی میں تو منگ داوی تے نہ سنگی جے تو نہ منگے انسان نہیں جے نہ دیوا رحمان نہیں اور دوسرا کام کرنا ہر ویلے پڑھنا سارے پڑھ لو استغفر اللہ ایک بارا پھر پڑھ لو اے قرآن اے قرآن فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمَدِّدْكُمْ اللہ پاک فرماندے نہیں استغفار کر میں تینوں اللہ اندہ آسمان تو رزق کے حلال دے دروازے کھول دیواں جتوں تیرے وہم و گمان نہیں اللہ تو روزیاں دے انتظام کر دے گا امام احمد بن حنبل صاحب قید رحمت اللہ علیہ اوہ کوئی زبان میں چپ نہ روے امام احمد بن حنبل صاحب قید رحمت اللہ علیہ امام صاحب عراق اندر چلے گئے رات پہ گئے مسجد دے اندر امام صاحب نو مسجد دا خادم آندہ ہے مولوی صاحب ایتھوں نکل جا میں تالا مارنا امام صاحب کہن لگے بھائی میں مسافرام ایتے میں نو رات گزارن دیں وہاں دے مولوی ایتھوں نکل داؤں میں تالا مارنا امام محمد بن حنبل اے ٹوٹیا دل لے کے اے مسیحتوں باہر آ گئیں ٹوٹیا دل لے کے باہر آ گئیں جے بار سین وچ آ کے بیٹھے اے خادم اتھے آ کے آندہ ایتھوں بھی نکل جا میں تالا مارنا امام صاحب اندروں نکلے تے بار جا کے مسجد دیوار دے نال ٹولا کے بہ گئے اور سردی دا موسم چادر لے کے امام صاحب بہ گئے ایک نوجوان کولوں دی لنگیا انہیں آن سلام بلایا اور رائے بھنڈ دے رہن والے من اللہ دی ایس کتاب دے اتارن والے دی قسم اور نیکی بندہ نہیں ہو کردہ نیکی کروائی جاندی ہو نیکی بندہ نہیں کردہ اور نیکی کروائی جاندی ہے نیکی بندہ آپ نہیں کردہ نیکی بولو سارے بولو نیکی کروائی جاندی ایک نوجوان کولوں دی لنگیا انہیں آن سلام بلایا آندھے حضرت سردی دا موسم آج میرے مہمان بن جاؤں امام صاحب دی باں پڑی تے کرے لے آندہ رات گزار دیتی امام محمد بن حنبل اے دن چڑھ پہ آنا امام صاحب فرمان لگیں اوہ بیٹا میں چلے آم جان لگیاں اجازتہ ہونتے گل پوچھ سکنا اے نوجوان آندہ حضرت جو پوچھنا جے پوچھ لو امام صاحب فرمان لگیں اوہ پترا میں تو کھانا لے کے آیا ہیں اترے ہونٹ ہل دے پہنے جے میرا بستر بچھا رہا سن اترے ہونٹ ہل دے پہنے اوہ پترا پڑھنا کی بین اے نوجوان آندہ حضرت میں ایک کوئی جملہ پڑھی جا رہے ہیں استغفر اللہ سارے پڑھ لو استغفر اللہ امام صاحب فرمان لگ توجہ امام صاحب فرمان لگیں اوہ بیٹا اے جدوں دا پڑھن لگائیں تینوں کوئی فائدہ بھی محسوس ہویا ہے کہ نہیں اے نوجوان آندہ حضرت کی پوچھ دے ہو جس دن دا پڑھن لگاں جے بانج پیسے مکے ہی نہیں جس دن دا پڑھن لگاں میرے گھرچے غربت آئی نہیں خوشحالیاں اگلی گل بھی کر دے آندے حضرت اندہ منو ایک اور بھی بڑا فائدہ ہو رہا ہے امام صاحب فرمان لگے ہو کیڑا آندے اللہ والے ہو جڑے بھی نیک کام دا ارادہ کرنا اللہ پورا فرما دے تے نالی رون لگ پیا نالی بولو رون لگ پیا
امام صاحب آندنے کی گلے آندہ حضرت جڑا بھی ارادہ کیتا پورا ہویا ہے، پر ایک ارادہ نہیں پورا، ایک خواہش نہیں پوری ہو گئی۔ دعا کرنا اللہ پوری کر دے۔ امام صاحب فرمان لگے کڑی خواہش؟ آندہ اللہ والے آنا بڑا سنیا ہے وقت امام نا امام محمد ابن حنبل، نا بڑا سنیا ہے ایک وقت امام ہوندہ نا امام محمد ابن حنبل۔ میں جاننا کیوں دیا منو زیارتہ ہو جان، میں جاننا ہوندیاں منو زیارتہ ہو جان۔ امام صاحب رون لگ پینے آندھنے بیٹا پتہ نہیں کڑا دل ہے کہ استغفار کیتا ہی میں امام محمد ابن حنبل، میں اندر بیٹھا سا ادھروں تیری کال چل دی پیسی استغفر اللہ، او تیرے استغفار نے مینوں اندروں کھچ کے باہر لے آندا ہے۔ جے میں باہر بیٹھا تے تیری کال چل دی پیسی استغفر اللہ، اونے مینوں سین وچوں راہ تے بیٹھا دیتا ہے۔ جے میں راہ تے بیٹھا تیری کال چل دی پیسی استغفر اللہ، اونے مینوں راہ تو چک کے آئے تیرے گھرے پہنچا دیتا ہے۔ دوسرا کم میں آؤ استغفر اللہ پڑھنا ہے، اللہ روزیاں چے کدی کمی نہیں آن دین گے سونے آم، اینا جیباں چے کدی پیسے نہیں مکن گے۔ تیسرا کام اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان جے جان دے ہو اللہ روزیاں چے برکتاں پان تے صدقہ کیتا کرو، صدقہ اپنے ہتھی دیا کرو پمیں تھوڑا ہی دیا کرو۔ کوئی سوالی آوے تے متھے تے نہیں وٹنا پایا کرو۔ وَأَمَّ السَّائِلَ فَلَا تَنْهَرْ، قرآن نے آکھا ہے کہ گھوڑے تے چڑھ کے بھی آوے تے انہوں دے چھٹ، انہوں یہ نہیں کہنا۔ ایک مندے آلے میں نے کل گل سنائی گڈی جو بیٹھے ہیں، انہیں کہا میرے کو ایک سوالی آیا، انہیں سوال کیتا تے میں کہا تو کڈا ہٹا کٹا ہے منہ چکی پھرنا ہے۔ میں انہوں انہا کہ وہ چلاتا گیا، جو جس دن دا ہو گیا ہے میرے کاروبار دا خانہ ہی خراب ہو گیا، میں بڑا لب نہ پیا پر میں نو بندہ ان لب دا نہیں پیا۔ جس دن دا میں انہوں کہہ بیٹھا نا تو ہٹا کٹا ہے منہ چکا ہے، ہٹا کٹا ہے تو تماشا بنایا ہے، پتہ نہیں انہیں ٹھنڈا ساکھ کڑا دل لے کے پریا ہے میرا خانہ ہی خراب ہو گیا۔ تم سمجھ رہا ہے مذاق ہی؟ سرکار تشریف فرما سن ایک سوالی ہے جی ایک بکری دیو کی دیو، سرکار فرمان لگے میرے صحابہ انہوں نال لے جو او پہاڑ دے کول میریاں بکریاں چردیاں پہیاں نے ساریاں اندے اگے لا چھڑو، ساریاں اندے اگے لا چھڑو۔ اوئے قرآن آندہ ہے، قرآن آندہ ہے، ایک دے میں 10 دن تو پہلے موت نہیں دے آنگا۔ مولانا عبداللہ گرداسپوری رحمت اللہ علیہ، سب کو رحمت اللہ علیہ، انہوں نے ایک واقعہ سنا ہے کہ پہلے زمانے جنہیں ایک بادشاہ کہندہ ہے بھی کوئی بندہ کوئی بھی کار وچوں صدقہ نہ دے بھی اللہ دے نام، کن دے نام دا رب میں آیا کوئی بندہ رب دے نام دا کوئی صدقہ نہ دے بھی، ایک سوالی ایک دروازے تے آیا، انہیں آگیا کہ اللہ دے نام دا کچھ دیو، کن دے نام دا ایک باری بول کو آخری گل میں سنان لگا پھر میں بس کرنے لگا، سارے بولو کن دے نام دا۔ کار وچوں ایک لڑکی نوجوان باہر آئی، 2 روٹیاں لے کے، کنیاں روٹیاں، روٹیاں سوالی پکڑیاں تے چلا گیا۔ بادشاہ نو پتہ لگا انہیں اس نوجوان لڑکی دے دویں ہاتھی کٹا دیتے نے، آندہ ہوئے کون میں جو منع کیتا ہے، انہیں اللہ دے نام دا صدقہ کیوں دیتا ہے،
دو میں ہاتھی کٹا دیتے ہون لڑکی نوجوان کوئی شادی کرنوں تیار نہیں ایک ایمان والا لڑکا انہوں جذبہ پیدا ہویا انہیں نکاح کر لیا اللہ نے پتر عطا کر دیتا انہیں بیٹا چکے آئے نام نہر دے کنارے تے ایک دن لے کے جا رہی سی بچہ بل کے بچہ پانی منگ دے ماں نے ٹونڈاں دے نال نہر وچوں بچے نو پانی پلان لگی تے بچہ نہر وچ ڈگ بیٹھی ہاتھ جو کوئی نہیں سی اے ٹونڈاں نال پانی پلان لگی بچہ نہر چ ڈگ پیانا کنارے تے کھڑیوں کے رو پئی آندھی اللہ سونے ہاتھ میرے تیرے نا تے کٹے گئے سن آج میرے ہاتھ ہون دے پتر تے نہ ڈیگ دی روئی جاندی ایسے عالم دے اندر دو نوجوان آ گئے انہاں جلدی نالی نہر چوں بچہ کڈیا اندے سامنے دا پتر کر دیتا کہن لگے کرما والیے اپنے ہاتھ اگے کر اے آندھی او ویر ہاتھ میرے اللہ دے ناتے کٹے گئے سن او کہن لگے کرما والیے اپنے ہاتھ اگے تے پھیلا آندھی ویر میں تو انہوں مزاق نہیں کرن دی ہاتھ میرے اللہ دے ناتے کٹے گئے نہیں اے میرا پتر میرے ٹونڈاں تے رکھ دے او کہندنے کرما والیے اپنے ٹونڈ باوائی اگے پھیلا دیں اے کرما والی شرمندہ ہوں دی اے باواں آگے پھیلان دی میرا اللہ دو میں ہاتھی دے دیندہ ہے پیچھوں آواز مار دی آندھی ویر تسیں کون ہو اے تسیں کون ہو میرا پتر کڈن والے نہر چوں کون دن اے کہن لگے کلا والیے ہاتھ تیرے کیوں کٹے گئے سن او آندھی اللہ دینا تن آندھے نے کرما والیے وجہ کی بنی آندھی میں اللہ دینا دے دو روٹیاں صدقہ بولو کنیاں روٹیاں ایک باری سارے بولو کنیاں روٹیاں دو روٹیاں او کہندے نے اللہ والیے روٹیاں بھی دو زیتے عظیمی دوئیاں روٹیاں بھی دو زیتے عظیمی دوئیاں آج تیری مصیبت ٹھال بن کے آ گیا اے تے سرکار دا فرمان میں کہ صدقہ اے مصیبت آ کے ٹھال بن جاندے سرکار دا فرمان اپنے ہتھی صدقہ دیو اللہ کدی غربت نہیں آن دیں گے اگلا کام نبی پاک دا فرمان بار بار عمرہ کرو بار بار حج کرو عمرہ کرو اللہ غربت دور فرما دیں گے اس بات زونیاں قرآن آندیں واللہ خیر الرام زکین وآخر دعوانا الحمدللہ رب العالمین